تیری فقہ ویکھاں کہ حدیث ویکھاں دوجا اٹھیا اے جی نبی نہ آدمی جماعت نہیں کرا سکدا کیوں جی اے دے کپڑیاں نو گندگی لگ جائے انہوں پتہ نہیں لگنا میں کیا پیغمبر دی حدیث والا میرے آقا جدو مدینے چو گئے نے اپنے مصلی تے منبر دا امام تے خطیب عبداللہ بن ام مکتوم نو مقرر کر کے گئے نے اے اکھاں تو نبی نہ سی عبداللہ اذاناں وی تو کہنیاں نے نماز وی تو پڑھانی ہے تے جمعہ وی تو پڑھانا آندہ جی میری فقہ آندھی ہے چھوٹا بچہ جماعت نہیں کرا سکدا اینو پاکی پلیتی دا نہیں پتا تیری فقہ میں چلے چھپاواں ایک قافلہ میرے پیغمبر کو آندا ہے انہاں اسلام قبول کیتا ہے تے آقا فرماندے نے قرآن یاد جے کہن لگے نہیں 7 سال دا بچہ آگے آندا ہے محبوب جی منو فلانیاں صورتاں یاد نے فرمایا تو کیویں یاد کیتیاں نے آندا جی میرا فلاں جگہ تے گھر قافلے اوندے نے اوتھے قیام کردے نے نالے میں انہاں دی مہمان نوازی کرنا تے قرآن سن کے یاد کر لے فرمایا بچیا تو اینا دا امام ہے اے سارے چٹیاں داریاں لے تیرے مقتدی نے اے 7 سال دا بچہ امام